السلام علیکم، تے کی حال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ اج اسی سویرے سویرے انڈے تے وصل بنائے نے۔ اج بچیاں نوں لیٹ ہو گئی، اقرا فاطمہ دی طبیعت خراب آہی، فیر اوہ چلے گئے نے سکول۔ چاہ چو پی کے تے میں آکھیا انڈے تے روٹیاں بنا کے انہاں دی بعد وچ چل دیسی۔ انڈے تے وصل میں بنا لئے نے۔ ہن میں روٹیاں پکاندی پئی ہاں۔ غلام مصطفیٰ گیا ہویا لون دہی، اوہ آ جاندا، پھر لسی بنیساں تے اس توں بعد اوہ وی لسی لسی پی کے تے ہن بالاں دی روٹی وی دیسی۔ السلام علیکم میرے دھیاں پتراں، کی حال چال نے؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ، شکر ہے رب دی ذات دا، اسی وی ٹھیک ٹھاک۔ ہاں جی، تے امی ہوری لسی بنا رہے نے۔ ہاں جی، آہ لسی بنا رہے ہاں۔ تے باجی ہوری پچھے ناشتہ تیار کر رہے نے۔ اج بچے وی بغیر ناشتے توں چلے گئے نے سکول، تے انہاں دے پچھے ناشتہ لے کے جانا۔ باجی جلدی کرو۔ آ خالہ نوں روٹی دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال مٹھو بھائی؟ ٹھیک ٹھاک جی۔ ماشاءاللہ، اج وی تقریباً سبزیاں ساریاں ہی ہن۔ ہاں جی امی جی، آپاں کی لینا؟ آپاں بیٹا ہریاں مرچاں، ہاں جی۔ دھنیا، ٹماٹر۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، تے اللہ کیتا سبزی لے لئی امی ہوراں۔ تے اج ہریاں مرچاں، ٹماٹر تے پیاز بناون دا ارادہ ساڈا۔ اے پیا ساڈا فرشی پکھا ہے، رات نوں فیر خراب ہو گیا۔ ادھے مستری کول لے کے گیا اگے، تے اس پکھا سارا کھول کے دتا۔ اس آکھیا موٹر جیہڑی ہے نا، اینوں لے کے سمندری جا، تے سمندریوں اے ٹھیک ہوسی تے واپس لے آویں، لے آ کے تے فیر تینوں کس دیساں۔ تے اے میں پکھا کھلوا کے ہن میں گھر لے کے آ گیا۔ میں کہیا چل اتنے نوں ایندے پر پور تے دھو ہی لویے۔ تے ہن میں سمندری چلیاں۔ شہر اسی پہنچ آئے ہاں، اگاں لگا چڑھ سدھا ہی۔ تے ہن اسی پکھے آلے مستری نوں، اس نوں ڈھونڈنا پیا کیہڑی سائیڈ تے، اوندے کول پہنچ کے مڑ رابطہ کرنے۔ اللہ کیتا سانوں فرہاد دکان مل گئی، پکھیاں دکان تے اسی پہنچ آئے ہاں۔ چاچو ہوری چیک کردے پئے نے، پتہ لگ جاندا کہ کی مسئلہ ہے۔ اے گھنٹہ گھر چوک سمندری دا، اس گھنٹہ گھر چوک دے وچ اسی آئے ہاں پکھا لے کے۔ تے اے چاچو ہوری فرہاد والی دکاناں نے نال نال دو، تے اتھے اسی پکھا ٹھیک کروانا ہے۔ فرہادیہ کول کچھ سامان نہیں ملیا تے اس آکھیا بھی جا کباڑ خانے توں پتہ کرو پکھے دا۔ تے اس وجہ توں آئے ہاں بھائی کول، ایہو جے اک پرزہ چاہیدا ہے۔ تے او ماموں ادھرلی دکان تے گیا نال چیک کراون پکھے نوں۔ او آ گئے نے ماموں ہوری وی۔ ہاں جی ماموں جی۔ کلی سمیت آندے نے۔ اے نہیں دسے۔ چلو کوئی ہور ویکھ۔ تے اسی واپس بائی پاس تے چڑھ آئے ہاں، کیونکہ پکھا جیہڑا ہے نا، او مستری آکھیا بھی تہانوں تقریباً شام دے 5، 6 بجے تک ملسی۔ تے میں سوچیا کیونکہ پچھے جا کے اک دوست دا ولیمہ وی کھانا ہے تے نالے اوندی برات نال وی رلنا ہے۔ لیٹ ہوندی پئی، رات نوں وی او دوست ناراض ہو گیا بھی توں مہندیاں تے نہیں آیا، کیونکہ میری شوگر ہائی ہے تے میں رات نوں مہندیاں تے نہیں جا سکیا۔ تے لہٰذا اس وجہ توں پکھا میں اوتھے رکھ دتا بھی مینوں لیٹ نہ ہو جاوے، تے میں ہن واپس گھر جاندا پیا تے پکھا کل آ کے چالساں، کل تک ٹھیک ہو جائے۔ جی تے اللہ کیتا اسی اپنے علاقے چ پہنچ آئے ہاں۔ دیکھ سکدے ہو، اے ساڈے علاقے دی صورت حال ہے۔ ماموں تے میں دوویں آئے، اے سارا۔ ہاں جی، تے اللہ کیتا میں گھر پہنچ آیا ہاں۔ تے امی جی، اے کی شے؟ بیٹا، روٹی سالن ہے۔ اچھا، ہاں جی۔ اے ولیمے توں لیاندے نے؟ ہاں جی، ولیمے توں۔ ماشاءاللہ جی، اے ویکھو، سالن وی آ گیا ہے۔ اے چاول نے مٹھے تے اے روٹیاں نے، مطلب ساڈا ولیمے دا کھانا پینا ایتھے ہی آ گیا، بھائی ہوراں گھلا دتا ہے۔ مومنہ بیٹھی ہے۔ ہاں جی، تے اللہ کیتا میری روٹی آ گئی ہے۔ تے اے پانی وی نال پیا، سالن تے روٹی وی آ گئے نے۔ تے جس میرے بھائی بہن نے کھانی آ، کھا لو، ست بسم اللہ، میں تے کھاؤں گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تے اللہ کیتا میں تقریباً دوست دے گھر پہنچ آیا۔ اج سمندری چوں آندے آندے تھوڑی دیر ہو گئی ہے۔ تے تے مڑ اس وجہ توں ولیمے تے میں نہیں پہنچ سکیا، پر ہن برات دے ٹائم تے میں اپڑ آیا، ہن برات نال رلساں ان شاء اللہ العظیم۔ تے اللہ کیتا لولے دی گڈی آ گئی، بس تھوڑے ہی ٹائم تک اساں نکل جانا جنج لے کے۔ ماشاءاللہ تے کھڑوتی دلہے دی گڈی ساڈے بیلی دی، تے ہن ان شاء اللہ تیاری ہے، بس تھوڑے ہی ٹائم تے نکل جانا۔ ہاں جی، تے اللہ کیتا اسی جا رہے ہاں جنج والے پاسے، جتھے جا کے اساں جنج ڈھوانی ہے۔ اے ویکھو اتھوں دا ماحول، اے فصلاں نے سائیڈ تے، تے اے کھاڑے دی دوسری سائیڈ تے تھوڑے جیہے گھر نے، مطلب تھوڑے جیہے ہی ہن، اتنے زیادہ نہیں ہن۔ اس سائیڈ دی وی آبادی تھوڑی ہے۔ تے اے اتے کھجی ہے ماشاءاللہ، تے ککر ہے، تھلے آ جانور بنھے ہوئے نے۔ ہاں جی، تے اے ویکھو، اے براتی کجھ ساڈے نال ٹرے جاندے نے، کجھ گڈیاں چ آ رہے نے، کئی پہلے چلے گئے نے، مطلب اگے جیہڑے گھر برات جانی اس گھر چلے گئے نے۔ شام ہو گئی، اس وجہ توں برات والے اگے پچھے ہو گئے نے۔ ہاں جی، تے اللہ کیتا برات والیاں گڈیاں وی آ گئیاں نے۔ تے اج گرمی بڑی زیادہ بنی کھلوتی، گھابر جی گھابر جی، کیونکہ گرمی تے ہن موسم آ گیا نا، کنکاں وڈھی گئیاں نے۔ اس واری کنکاں دراصل جلدی وڈھی گئیاں نے تے گرمی ہن اس توں بعد آ رہی ہے۔ تے او سامنے ہی ہن، مطلب آ رہیاں گڈیاں، لائٹ انہاں گڈیاں دی ہے برات والیاں دی، تے اللہ خیر کردا۔ تے لیٹ بڑی ہو جانی ہے، اس دے نال مینوں دیو اجازت، ان شاء اللہ العظیم کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔